ملا کہ میلاد بھی سنانا ہے، آخر حضرت یا قلبی والا واقعہ بھی سنانا ہے. میں سارا کچھ سنا کے جاؤں گا. النبی الامی، امی لفظ دا عمومی طور تے لوگاں نے ترجمہ کیتا کہ ان پڑھ معاذ اللہ. وہ جڑے ان پڑھ سن انہاں دا ترجمہ بھی ان پڑھ کیتا. یاد رکھیو نبی پڑھن نہیں ہوندے، نبی پڑھاون آندے نے. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، اور قرآن پڑھ کے هُوَ الَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ رَسُولًا. اللہ نے امیاں وچ رسول بھیجا، جاہلاں وچ اپنا رسول بھیجا. امی ہونا لوگاں دے واسطے عیب تے محمد عربی دے واسطے صفت میرے نبی نے کسے مرد کسے استاد دے سامنے زانو تلمذ طے کر کے الف با تا سا نہیں پڑھیا. پر اس میں بحث چنی الجھنا میں تنو او ترجمہ سنانا ہے جڑا حضرت مفتی احمد یار خنائمی گجراتی رحمت اللہ علیہ نے لفظ امید فرمایا. پڑھا جاکھو سبحان اللہ. اللہ نے رجا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل. حضرت مفتی احمد یار خنائمی گجراتی فرما دینے امی چو نکلے آل امدہ مانی ماؤں فرما دینے النبی الامی، فرما دینے جی میں مکہ المکرمانو ام القرآن کیا جاندہ ہے، جی میں سورہ فاتحہ ام الکتاب کیا جاندہ ہے. فرما دینے امدہ مانی ماؤں النبی الامی دا ترجمہ یہ بنا دے اے او نبی ہے جڑا ماں والا نبی ہے. عرض کی دیالہ سارے نبی ماما والے نے جدو کملی والے دی باری آئی فرمایا النبی الامی، فرمایا اے ماں والا نبی ہے. عرض کی دیالہ سارے نبی ماما والے نے. ایک رب دا نبی عیسیٰ علیہ السلام ہے، انہاں دا باپ کوئی نہیں، ماں انہاں دی بھی ہے. عرض کی دیالہ سارے نبی ماما والے نے. اللہ فرمایا سارے نبی ماما والے نے، پر جی میں نبیاں بچ محمد ورگا نبی کوئی نہیں، انج ماما بچ آمینہ ورگی ماں کوئی. بولے جنہوں اپنی امی نال پیار نہیں، بولے تسی اچھا بولو سبحان اللہ. نال دے بیلی دا بھی ہاتھ چکو میں پتہ لگے نبی پاک دے جون دے جاگ دے نوکرہ جو بیٹھا. ماں کنوں نہیں پیاری، سارے نو پیاری. جنت ماں دے قدمہ تھلے. پرچی لکھ کے بھیج دو خطیب صاحب نعت خان صاحب ماں دی شان سناؤ. کیوں ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہ دیئے. میں تینوں میلاد دی محفل اس ماں دی شان سناواں جدہ نام لے لئیے محمد عربی دے کلیجے ٹھنڈ پہ جان دیئے. فرمایا النبی الامی، ماں والا نبی، ماں والا نبی. میں تسی اپنے نام نال اپنے باپ دا نام لکھ کے فخر کرنے ہاں، پر اس ماں دیاں کی شانہ نے جدے بارے رب قرآن کے تعارف نبی دا کراوے تے فرمائے النبی الامی. اے ماں والا نبی ہے، اے ماں والا نبی ہے. میں نے جب پڑھیا کرنا تیبہ جئی چھا کوئی نہیں، تیبہ جئی چھا کوئی نہیں. میرے آقا کی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں. میرے آقا کی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں. نوجوانوں سماعتیہ کی شانہ سناوا جنہوں محمد عربی دی ماں بنندہ شرف حاصل. ساڈا پتر 3 سال قرآن حفظ کرے، اسی کہنے ہیں ساڈے پتر قرآن حافظ بن گیا ہے، سانو رب نور دے تاج پاوے گا. جدا پتر 3 سال قرآن حفظ کرے او دے سر تے رب نور دے تاج پاوے گا. اس ماں تے باپ نو رب کیڑیاں شانہ عطا کرے گا جنہ دے پتر دے سینے تے 23 سال قرآن نازل ہوندہ رہا. جدا پتر حافظ قرآن بھی ہے، صاحب قرآن بھی ہے. میری ملت دے نوجوانوں قبر و حشر دے اندر بڑے سوالات ہونگے. اساں جب تک یہ نہیں کہنا محمد غلامہ انہی دیر تک جنت نہیں جا سکا گے. پر جدو معاشر دا میدان آوے گا سیدہ آمینہ حوران دے جھرمٹے چھے ہونگیاں. اللہ نے پوچھنا کون ہے؟ سیدہ آمینہ پکار کے کہنگیاں بے معاشر دیا مالکہ
سارے جدے غلام نے میں اودی ماں سارے جدے غلام نے میں اس محمد دی ماں ہاں تے جیڑا آکھے غلام ہاں او تے جاوے جنت وچ تے جڑی آکھے ماں ہاں اس ماں نو رب قیامت نو کیڑی شانہ دے گا۔ ایک دن میرے نبی نے نا پچھنے لگوائے اے جنو حجامہ کہندے ہو نا خون مبارک نکلیا یہ سنت ہے میرے نبی دے وہ جڑا خون نکلے صحابہ نے ایک برتن سے جمع کر لے حضور ایک صحابی کھڑے حضرت مالک بن سینان حضرت ابو سعید خدری دے والد نبی کریم نے بلا کے فرمایا اے میرا خون لے جا تے کسی ایسی جگہ رکھ کے آ جتھے کسی دی نظر نہ پاوے صحابی تلی طرح کے خون رسول لے جا رہے پل شریف والے 15 صدیاں دے بعد اج سانو سید زیادہ نظری آوے تے اسی دے قدم چوم پتہ کیوں اے دے وچ خون رسول ہے او 15 صدیاں بعد جدیاں رگاں چ خون رسول ہے اونوں چومنے او صحابی دی کی عظمت شان سناو جڑے تلیاں تے مصطفی دا خون رکھ کے لے جا دید کرے تھوڑی دور گئے تے خیال آیا میں تے رکھن آیا سا کتھے رکھنا اے اس طرح کر کے دائیں بائیں دیکھیا تے خیال آیا ایڈی پاک جگہ کوئی ہے جتھے اپنے نبی دا خون رکھا سوچی پہ کہ کتھے رکھا اتھے میرا دل کردہ میں تنو غزالی زمان دے محبت برا نکتہ سنا مانا حضرت غزالی زمان رحمت اللہ علیہ فرما دے کہ جدو حضرت اسرائیل میرے تے تیرے نبی دی روح پاک نو نکال کے لے گے نا تے اللہ دی بارگاہ چ جا کے روح محمد پیش کی تھی تے عرض کی تھی یا اللہ تیرے محبوب دی روح پاک انہوں کتھے رکھا عرض کی تھی یا اللہ روحاں رکھن دے دو ہی مقام نے ایک علیین اور ایک سجین سجین دے اندر پلید روحاں تے علیین دے اندر پاک روحاں اسرائیل نے عرض کی تھی یا اللہ سجین اچ محمد دے بے ادباں تے گستاخاں دیا روحاں نے علیین اچ محمد دے نوکراں دیا روحاں نے اے روح محمد انہوں کتھے رکھاں اللہ فرما اسرائیل میں کائنات دے اندر ایڈی پاک جگہ بنائی نہیں جتھے محمد دی روح رکھی جائے تے عرض کی تھی یا اللہ پھر کتھے رکھاں اللہ فرما جتھوں لے کے آئے ہیں اوتھے ہی رکھ او بس وجود مصطفیٰ ہے جتھے روح محمد رہ سکتی آج حضرت صحابی رسول مالک بن سینان نو خیال آیا ایک خون مصطفیٰ کتھے رکھاں دائیں بائیں دیکھا کو سمجھ نہ آوے اے انج کر کے گردن جھکائی تے آکھیا عشق دے مفتیا کو فتوی دے اب میرے ماہی دا خون کتھے رکھا ہن عشق دے مفتی جڑا فتوی گئے تھوڑی دیر دادا جان دی تڑی نل کھیل کے فرمایا دادا جی میں کدے کچھ منگیا تے نہیں دادا یو بے جی دی کل کائنات کی کملی والا ہے فرمان لگے سونے کدے منگ کے بیت تے سہی تو جہاں تیری زلف دے کنڈا تمہارو دیواں عرض کی تھی دادا جی میری امی بڑی اداس نے اجازت ہوئے امی نال نان کیوں ہوا اسے بیلے دادا جان نے قافلے دا انتظام کیتا سیدہ آمینہ جب اپنے پیکے جا رہی ہوں میرے نبی جب پہلی بار اپنے نان کے جا رہے حضرت عبداللہ اپنے باپ دی قبر دے جا رہے نوجوانوں قافلہ مکے جو تیار ہویا نبی کریم دے دادا جان نے اپنی خاندانی نوکرانی حضرت ام ایمن حبشن عورت میرے نبی دی خدمت دے واسطے نال بھیجی نبی کریم اپنی امی دے نال 55 مدینے آ گئے 1.5 مہینہ میرے نبی نے اپنے نان کے گزارے اپنے بال دے گرامی دی قبر تے حاضری دیتی اپنی ماں دے نال دیاڑے گزارے سیدہ آمینہ نو تسلی ہو گئی 1.5 مہینے دے بعد قافلہ مدینہ تو مکے وال جا رہے نوجوانوں میرے آقا اپنی ماں دی سواری تے بہ کے نال جا رہے اچانک ایک مقام تے پہاڑی آ گئی سیدہ آمینہ نو پہاڑی دی چوٹی تے آ کے بڑا شدت بخار ہو گیا بخار دی شدت نال سیدہ آمینہ نو غشید دورے آ رہے میرے آقا دی گودی چ ماں دا سارے ماں بے ہوش ہے میرے نبی دی اتھرو ماں دے چہرے تے بڑک دینے نبی کریم رو کے فرما رہے اماں جی اگاں کھولو تو آجا محمد پہ روندا آجے میرے آقا رو کے کدے ماں دا متھا چم دین رو کے کہندنے اماں
اکھاں کھول تیرا محمد پیا روندا ہوئی آسمان دی فرشتیاں دی چیخاں نکل گئیاں حوراں بھی رونے لگے پئیاں لوگوں ادھر میرے نبی دی ماں دا آخری ویلا آ گیا میرے آقا رو رہے سیدہ آمینہ نے اکھاں کھولیاں کملی والے نو پھڑ کے سینے دے نال لا لیا کدے متھا چم دیاں نے کدے رخسار چم دیاں نے کدے محمد لب چم دیاں نے نوجوانوں جڑ بلے آخری ہچکی آئی سیدہ آمینہ کملی والا ام ایمن دی گودی چ رکھے آؤ فرما دیا نہیں ام ایمن میں ٹر چلی ایدہ باپ کوئی نہیں آج دی ماں ہی ٹر چلی آؤ نہیں جنہ دیا ماں بچپن چ چھڑ جاندیاں نے اولادا نکراں چ بہ کے روندیاں نے او دھیاں دیواراں نہ لگ جاندیاں نے سیدہ آمینہ فرمان لگیاں ام ایمن میں ٹر چلیاں جڑ میرا محمد نکراں چ بہ کے رویا میری قبر جو روح تڑپ جائے گی ام ایمن نے پھڑ کے سونا سینے نال لایا اولاداں والے ہوں کدھرے ماں دیا آخری وے لایا جائے ماما جاندی واری کدے نہیں اکھیا میرے بڑے پتر دا خیال رکھے آجے میرے وچکار لے دا خیال رکھے آجے ماما جاندیاں کھندیاں میرے نکے دا خیال رکھے آجے سیدہ آمینہ جاندی واری فرما دیاں نے نیوں میں امن میرے محمد دا خیال رکھی آسمان دے فرشتیاں دیاں چیخ نکل گئیاں ام ایمن نے کملی والا سینے لا لیا سیدہ آمینہ فرما دیاں نے عربی دے شیر پڑھ دیاں نے شیران دے اندر فرما دیاں نے جڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے سارے نے فنا ہو جانا ہے نویاں نے پرانے ہو جانا ہے پر میں آمینہ مر کے بھی زندہ ہی رہنا ہے ام ایمن کہن لگی آمینہ تو کی میں زندہ رہیں گی کملی والا پھڑ کے سینے دے نالا لے آؤ فرما دیا محمد نو جنم دے کے چلی آؤ جدوں تک دا ملاد ہندہ رہے گا میں آمینہ مر کے بھی جوندی ہی روانگی نوجوانوں کملی والے دی ماں نے سونے نو سینے دے لٹایا آخری ہچکی آئی میرے نبی دی ماں دی روح پرواز کر گئی وہ لوگ مرنا سارے آنے میں دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مرے نہیں تے عید گزر گئی ہے تجھی آنا والی ہے عید والے دی میں دیکھے آج ساری دنیا نوے کپڑے پا کے عیدیاں خوشیاں منا دی ہوئے گی پر جنہ دیاں ماما ٹر گئیاں نے انہاں عیدی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جانا ہے ساری دنیا نے عید منا دیا ہے کسے نے ماں دی قبر دے بیٹھ کے رون دیا ہے کسے نے باپ دی قبر دے بیٹھ کے رون دیا ہے او جے ماں پیاں دی قدر پوچھنیاں عید والے دن قبرستان جا کے انہاں نو پوچھی جڑے قبراں تے روندے ہوندے نے انہاں نو پوچھی ماں کی ہوندی ہے انہاں نو پوچھ باپ کی ہوندا ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں ماں مرتے ہیں ماں پہ مکے دے پیر مرنے بیڑا بیلا اے پاؤں مرے پاؤں مرے اے محمد بخشاؤ اے مک جہاں دعا جے میں لاؤ اے باپ مرے سر ننگا ہوئے پیر مرنے کنڈ پھالی اے ماں گاواں جے ماں گاواں جے محمد بخشاؤ کہ کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے ماتھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے کعبے جروندے آ گئے کعبے والے کے فرما دینے کعبے والے آؤ دکھ ماما نو سنائی دینے دکھ پیوان نو سنائی دینے میرا ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں
انما اشکو بثی و حزنی اللہ، فرمایا کعبے والے آؤ میں تینوں دکھڑے سنانے آیا۔ سارا دن میرے آقا کعبے بلوے تے روندے رہے، ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے کرے آئے، نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی۔ چاچے نے فرمایا رونی کیوں ہے؟ کہنے لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی۔ چاچے نے پوچھا کیوں روندے؟ کہنے لگی سنے ابو جہل نے مارے ہیں۔ چاچے دا خون کھولے آؤ، چاچے ابو جہل دے سرج کمان ماری، او دا سر پان کے کعبے دے اندر آ گئے، کملی والے نو پھڑ کے سینے لا لیا۔ فرمان لگے بھتیجے آپ چپ کر جا، میں تیرا بدلہ لے آیا۔ ربی لکھدا نبی نے چاچے دے بادو چھڑا دیتے ہیں، فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، آج میرا کوئی بابا نہیں، آج کدے باپ زندہ یوندا ہوں لوکی یتیم سمجھ کے نہ مار دے، آج کدے ماں زندہ یوندی انج نکرہ جو بیٹھ نہ روندا، پر آج میری ماں بھی کوئی نہیں، تے ماں باج محمد بچاؤ کون کرے رکھوالی۔ میرے نبی کو پوچھے ماں دی عظمت کی۔ ایک دن نا امام بہکی فرماتے ہیں میرے نبی عشاء دی نماز پڑھ رہے، عشاء دی نماز پڑھ کے جب رخ انور صحابہ والکیتا نا تے صحابہ ویکھے نبی پاک دی اکھا چے چھم چھم اتھرو، اور جنہ وضو دے پانی دا قطرہ یار دا کدے زمین تے نہیں ڈگن دیتا، اتھرو کون ویکھے؟ عرض کہتی سونے کیوں پھر روندے ہو؟ میرے نبی نے فرمایا صحابہ میں نے کوئی کام نہیں، کوئی تکلیف نہیں۔ عرض کہتی سونا پھر روندے کیوں؟ فرمایا میں نے میری امی دی یاد پہ آندی، ماں یاد آ رہی۔ فرمایا صحابہ میں محمد تو پوچھو اج میرا دل کی کر دے؟ عرض کہتی سونا کی ارادہ کی دل؟ میرے کریم نے فرمایا میرا دل کر دا میں تھے عشاء دی نماز پڑھدا ہوں، وہ کمرے چ میری ماں آمنہ بیٹھی ہو، اچانک میری امی دی آواز آوے محمد میری گل سن جا۔ فرمایا میرا دل کردا میری ماں دی آواز آوے میں اپنے رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آؤں۔ آج تے ماں بلاوے پتر بول دے ہی نہیں نا، جب بول پاؤں تو اتنا برا بول دینے کہ ماں بیچاری چپ کر جاتی، پر ماں تے باپ دی بولی دی قدر پوچھنی تے میرے نبی کو دے پوچھ۔ میرے کل نہ ایک دن بڑے رہے جب بابا جی بیٹھے، میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری؟ کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا، میری دکھاں چی گزر گئی، اور شکر ہے پتر جوان ہوئے تو کوئی یورپ چلا گیا، کوئی امریکہ ٹر گیا، تے رب نے بڑے کرم کر دیتے ہیں، اللہ نے کوٹھیاں بھی دیتیاں، کاراں بھی دیتیاں، بڑا فضل ہو گئے تے غربت بھول گئی۔ میں کہا بابا جی کو دل دی حسرت ہو گئی؟ کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں، رب نے ساری پوریاں کر دیتی ہیں۔ میں دیکھا تے بابے دی اکھ وچ موٹے موٹے اتھرو۔ میں پوچھا بابا جی روندے کیوں؟ تے بابا جی آنسو صاف کر کے کہنے لگے آسی صاحب اور تے کوئی غرض نہیں، پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردے کدے اندر ماں ہوئے نا، کوٹھی چ جانا سارے نظر ہی ہوندے، ایک ماں نظر نہیں ہوندی، دل کردے کدے ماں ہوئے۔ میرے سیالکوٹ دے شہر دے اندر ایک تاریخ ایک بہت بڑے خطیب گزرے نے، حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ۔ آپ اپنی تقریریں فرماندے سن جدو میں جلسے تے تقریر کر جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے، میرے نام دے نال لوگ القابات لکھ دے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ۔ فرماندے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دی، پر جدو ادھی رات والے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی۔ انجمن اسیران زلف رسول سے جلسے چون والیو رات تقریباً 1 بج گیا، 1:30 2 بجے گھر جاؤ گے نا،
تے ویکھو ماں جاگدی ہو گئی، سارے ستے ماواں جاگدی ہوں گی، پتر گھر نہ ہون تے ماما نو نیند کدوں ہوندی؟ حضرت مولانا یوسف سیالکوٹی فرماندے میرے پتر ستے ہوندے تے ماں وڈیری جاگدی ہوندی، میں جا کے جے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز آندی ہے جوس با آ گیا، نہیں سمجھے؟ باہر لوگ حضرت صاحب کہندے نے، علامہ صاحب کہندے نے، حضور کہندے نے، پر او جڑی گھر چ ان پڑھ تے پینڈو تے سادی جی ماں ہے نا، اونوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا، اونوں یوسفہ کہنا بھی نہیں آندا، پر پیار نال کہندی ہے جوس با آ گیا۔ فرما دے سن خبرے کیڑے پیار نہ جوس با کہندی کلیجے ٹھنڈ پا دیندی، تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودھری صاحب کہن والے زمانے چ لکھاں ہون گے، پر او جڑا تینو پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے، اے ماں ٹر گئی، رات نو سرانے چ سر دے کے رویا کریں گا کوئی میری امی واگو مینوں بلا، کوئی انج پیار کرے جی میں میرے ابو کر دے سکا، پر انہاں ورگا کوئی ہووے تے کرے نا، انہاں ورگا کوئی ہوندا ہی نہیں، اے آپ ہی اپنے ورگے نے بس۔ میری ملت دے نوجوانوں، نبی کریم علیہ السلام نے ساری زندگی پھر اپنی ماں دے بغیر گزاری، کوئی ماں اپنے پتر نال پیار کر دیئے تو میرے نبی نو اپنی ماں یاد آ جاندی ہے۔ سید عالم صلی اللہ علیہ وسلم نے تائیوں تے فرمایا الجنت تحت اقدام الامہات، فرمایا جنت ماما دے قدمہ تھلے دے، وہ جدو کل 10 مرلے دا پلاٹ ہوئے بندہ بڑا امیر ہوندہ ہے تو ماں ساڑی کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے، ساری جنت ماں دے قدمہ تھلے لیا کے میرے رسول میں رکھ دیتی، سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے اپنے ابو دے ہاتھ چوم، ممبر رسول تے بہ کے دعویٰ کرنا جا زمانے چو سدن تیری کنڈ کوئی نہ لا سکے گا، سویرے اٹھ کے ماما دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو، زمانے چ کنڈ کوئی نہ لگا سکے گا۔ گرامی قدر حضرات، آئیے میں میلاد شریف دا آخری پہلو حضرت دائی قلبی والا واقع سناواں تے میں اجازت چاہواں۔ نبی کریم علیہ السلام ایک دن مدینہ طیبہ دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان ملیا جدا نام داہیہ قلبی، اتنا حسین ہے کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے ہیں چہرے تے نقاب رکھدا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ شیخ محقق علامہ عبدالحق محدث دہلی فرماتے ہیں اتنا حسین سی کہ عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڑیک دیاں سن کہ کدو گزرے تے ویکھ لے، او کنا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا۔ رات رو نبی کریم نے سجدے جو دے واسطے دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق الاسلام تحیت قلبی، عرض کی تھی اللہ ایڈا سونا بنائے تے دوزخ چ ساڑن نہیں بنائے، نو میری غلامی دے دے میں نو جنت دا وارث بنا دے۔ محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں، کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں، الہی رحم کر دے امت پہ میری وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں۔ اے ہن محفل ختم ہوئے گی نا تو دعا دا ویلا ہونے تو کسی نے کہنا حضرت صاحب میری امی لی دعا کرو، کسی کہنا میرے ابو لی دعا کرو، کسی کہنا میری اولاد لی دعا کرو، میرے کاروبار میری صحت لی دعا کرو، میرے مرحومین واسطے دعا کرو۔ یہ مطلب اسی عبادت کر کے اپنے تے اپنے آلی دعا کرنے پر ساری رات ایک سجدے چو گزار کے صبح دعا دا ویلا ہوندہ نا تو میرے نبی ہاتھ چکے کرنے نے رب حبلی امتی، اپنے لئے نہیں اپنے گھر والے نہیں لئے تیرے میرے لئے دعا کر دے، وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں۔ رات نو دعا کی تھی تو وہ داہیہ قلبی روندہ ہی میرے نبی دے قدمہ چاہ گیا، کہنے لگا میں 700 افراد دے قبیلے دا سردار ہوں، پھلان دے باغان دا مالک، بہت بڑا چودھری ہے، میں نو پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے۔ میرے نبی نے اپنی ختمی رسالت تے اللہ دی وحدانیت دا پیغام سنایا۔ داہیہ قلبی نے عرض کی تھی میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ ہی بڑے کیتے نے تو رب نے میں معافی نہیں کرنا۔ میرے کریم نے فرما تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہندا۔ انہیں کلمہ پڑھیا تو پھر رو رہے، فرما کیوں رونا؟ عرض کی تھی حبیب کردگار صلی اللہ علیہ وسلم تو رب سارے گناہ معاف کرے گا پر ایک گناہ میں ایسا کیتا تو رب نے منوں معاف نہیں کرنا۔ میرے کریم نے فرمایا وہ بھی سناؤ۔ عرض کی تھی حبیب داور صلی اللہ علیہ وسلم میں
جڑے قبیلے دا سردار اسی پتر پال لینے ہاں تے بیٹیاں زندہ ہی دفن کر دیں تے اے سید عالم اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر بیٹھ میرے نبی زاروں کے تار رو پہ اج بھی معاشرے کئی ظالم ایسے لوگ نے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں یا کے بعد دیکھ رہے ہو مننا تے کہندے نے بڑا افسوس ہوا ہے تہاڈے گھر پھر بیٹی پیدا ہوگی وہ بیٹی دے آمد تے افسوس کرنے والے تو تے اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا آئے قرآن مجید اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں رب نے قرآن چ پتراں دا ذکر بعد چ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا فرمایا واذا الموءودۃ سئلت بأی ذنب قتلت اللہ فرماتا قیامت میں قتل ہونے والیاں بچیاں اپنے باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی تے باپ کول کوئی جواب نہیں ہوے گا داہیہ کل بھی عرض کی تھی میں 70 بچیاں زندہ دفن کر کے آیا میرے نبی زاروں کے تار ہوئے اللہ فرمایا سونیا انہوں کہہ دیو پچھلے گناہوں دی معافی ہے پر آئندہ نہ کری معافی مل گئی داہیہ پھر رو رہے فرمایا کیوں رونا عرض کی تھی سونیا ایک گناہ اج بھی یاد ہے تیرے رب نے وہ نہیں معاف کرنا فرمایا وہ بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان دے کچھ دور دراز ملک کئی سال دی تجارت لے جا رہا تے بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لمی تے بیٹی ہوئی تے زندہ دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں واپس آیا تے آ کے دروازہ کھڑکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھا تو کون ہے دھیاں والے بیٹھے ہوئے نہ دھیاں نہ پیواں تے بڑے مان ہوندے عید والے دن تو سب دیکھیا ہوئے گا کہ بچی چھوٹی ہوئے یا جوان ہوئے عید دن آ جاواں تے ویراں کولوں کپڑے نہیں مانگ دیاں ابو کولوں مانگ دیاں کہ دھیاں نوں پتہ ہوندا ہے ویر انکار کر بھی لیواں تے باپ تے دھیاں نوں نہ نہیں نہ کردے دھیاں دا مان باپ ہوندے اج بھی کوئی بھائی اپنی بہن نوں چھڑک مار دے نا تے وڈیرا یا باپ تڑپ کے کہندا جھڑکا نہ مارو تہاڈا کچھ نہیں کھاندی اے دا پیو جو جوندا ہے اس ویلے دیاں دل چ کہندیاں ربا میرا پیو جوندا ہی رہے دعا کریا کرو کسے دے باپ دا سایہ سر تو نہ جائے انشاءاللہ کوئی یتیم نہ ہوے او بچے نو اپنے باپ تے خورے کنا کو مان سے جنے باپ اجے ویکھیا بھی نہیں جدو دائیا کل بھی پوچھا نا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی آنے والے میں اپنے ابو دی بیٹی میں ایسا گھر دے مالک دی بیٹی عرض کی سونے میرے لبا چو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں ایسے گھر دا مالک عرض کی تھی کملی والے میں نے آکھیا بچی نے میریاں لتاں نو جفا مار لے آؤ تے رو کے کہنے لگی بابا کتھے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں باجاں مار دی رہی ہوں عرض کیتی سونیا بچی نہ دھکا ماریا اپنی بیوی نے پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جوان ہے عرض کیتی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے اتنی پیاری بچی میرے خون نے کھولا ماریا دل کی تا بیٹی نو سینے نہ لگا لوا پھر خیال آیا لوگاں نے اکھنا ہے سڑیاں دفن کردہ رہے ہیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نے اکیلوں تیار کر دفن کرے آوا کوئی مینو بیٹی دا باپ نہ آکھے عرض کی تھی سونیا دی ماں نے قدم پھڑ لے کہنے لگی دایا مرینا اے دی ماں مر جائے گی بڑے جوان لپال دی رہی ہوں عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل وال جا رہے آؤ او بیٹی رات میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لے کھن دیئے بابا اتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کہنے لگی بابا کھلونے لے کے نہیں آیا آجا بازار میں نو کھلونے لے دے آجا جوڑے لے دے
آجا نان کے چلنے عرض کی تھی سونے بچی نو میرے آمد چاہ چڑھے نہیں میں بچی نال بول دائی نہیں کملی والے قبر آئی جڑ بیلے جنگلے آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دو پٹے نہ میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پھیلان دیئے نہ لے کر دیئے بابا چھاویں آ جاؤ بڑے سالان دت کے آیا ہیں آجا گھر چلنے میں نو خوف آدھا ہے عرض کی تھی کملی والے میں بچی نال بول دائی نہیں کملی والی آ قبر تیار ہوئی بچی قریب آئی میں نو قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی انہیں نکے نکے آتھی جوڑ لے نہ مٹی پاندہ رہے اور روندی رہی کہنے لگی بابا ماری نہ میں تے دہریاں رواں ویخ دی رہی آؤ تے بابا ماری نہ میں تے نوہ جمار دی رہی آؤ تے بابا ماری نہ یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی تے بابا مرینا ایک جوڑے جو زندگی گزار دے آگی بابا میں جوڑے لیں مانگ دی بابا مرینا میں کھلونے لیں مانگ دی بابا مرینا ناؤن کے بھی نہیں جاندی عرض کی تھی سونے ترسن آیا مٹی پاندہ رہے آؤ او بابا بابا کہندی رہی آج بھی رات نو لیٹ نہ کرنا چو دیاں بابا بابا دیاں بازائیں دیاں انہیں عرض کی تھی انہیں نکے نکے آتھی جوڑے ہیں کہنے لگی بابا یہ بھی نہیں کہندی ماری نہ تیری بیٹیاں مار جاؤ اور جاندی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا میں مٹی پاندہ رہے آؤ بچی روندی رہی انہیں آؤ سماؤں بل بیکھے آؤ کہنے لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نہ پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گیاں آؤ کہنے لگی سنیا تیرا ایک نبی ہونا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لانا ہے کہنے لگی وے آنا والے آؤ ذرا جلدی ہی آ جاتیاں عمر چلیاں نہیں عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نار ہے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسی نے آکے دایا چھپ کر جاؤ کیوں پیا نبی نور اللہ نہ ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیوں دی کہیں کر دی ٹر گئی دوسری باری گل سنا یہ میرے نبی فرمایا میں نے ایک باری پھر سنا تین باری گل سن کے سید عالم نے فرمایا سنو جڑے دیاں نال پیار نہیں کر دے میرے کریم نے فرمایا جنہوں رب 3 بیٹیاں دے ایک ادھی چ فرمایا 2 بیٹیاں امام ترمذی نے فرمایا حضور نے فرمایا جنہوں رب 2 بہناں دے فرمایا میری سنت سمجھ کے بہن تے بیٹی نو پال کے جوان کر کے شادی کرے میرے کریم نے فرمایا قیامت نے جنت وچ میرے اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بنیا حضور آئے تے نیک بی بی جنت دی ساتھی بنی حضور آئے تے بیٹیاں تے بہن جنت دی راہداری تے جنت دی ٹکٹا بنیاں یہ سارا فیضان میرے نبی دے حضرت صاحب نے اوندے میرے کانے چاکھیا آخر تے شعر سنایو میں نہ رل کے پڑھو گے سارے بھائی چلو نہ بھی پڑھو میں تے پڑھ ہی جانا ہے ہو سکے تے پڑھ لیا جائیں صدا و صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا ربے تیرا
تبارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ۔ اللہ کی بارگاہ چاہے کہ دعا اللہ میری توڑی حاضری قبول فرمائے۔